بسم الله الرحمن الرحيم. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، صاحبو اور عزیز ساتھیو، اللہ خالق و مالک دا بہت بڑا انعام احسان اور فضل و کرم ہے کہ اس مالک نے سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا۔ اللہ دے حضور درد دل نا اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس ذوق اور محبت دے نال احباب جماعت نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو بی شرف قبولیت دے نال ہم کنار فرمائے اور ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ برادرم مولانا حافظ عطاء الرحمن عامر حفظہ اللہ کتاب و سنت دی روشنی اندر اپنے معافی ضمیر اور خیالات دا اظہار فرما رہے سن۔ دنیا دے اندر اے منصب، اعزاز اور مرتبہ اللہ نے جو حضرت انسان نو عطا فرمایا کہ تمام مخلوقات جو اللہ نے انسان نو سب نالوں افضل اور سب نالوں اعلیٰ بنایا، پھر تمام انساناں چوں رب کائنات نے انبیاء علیہ الصلات والسلام دی جماعت نو افضل اور سب نالوں اعلیٰ بنایا، پھر تمام انبیاء چوں ساری کائنات دے امام حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نو افضل و اعلیٰ، بہتر و برتر بنا کے مبعوث فرمایا۔ جس طرح پیارے پیغمبر علیہ الصلات والسلام سارے انبیاء چوں افضل اور اعلیٰ نے، اسی طرح تمام انبیاء دے بعد مخلوق خدا چوں میرے پاک پیغمبر علیہ الصلات والسلام آپ دے جانشار، آپ دے وفادار، آپ دے حبدار، انہاں نو اللہ نے افضل اور سب نالوں اعلیٰ بنایا۔ دنیا دے اندر اس تو بڑا اعزاز اور کی ہو سکتا ہے
ਅਸੀਂ ਅੱਜ ਸਮਝਨੇ ਆ ਫੀ ਜ਼ਮਾਨਾ ਫੀ ਮਾਸ਼ਰਾ ਕਿ ਫਲਾਂ ਬਹੁਤ ਬੜਾ ਸ਼ੇਖ, ਬਹੁਤ ਬੜੇ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ, ਬਹੁਤ ਬੜੇ ਮੌਲਾਨਾ ਸਾਹਿਬ, ਬਹੁਤ ਬੜੇ ਸ਼ੇਖ ਸਾਹਿਬ, ਬਹੁਤ ਬੜੇ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ, ਉਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਸਾਨੂੰ ਬੈਠਣ ਦਾ ਮੌਕਾ ਮੁਯੱਸਰ ਆਇਆ। ਅਸੀਂ ਬੜੇ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਹਾਂ। ਫਲਾਂ ਅੱਲਾਹ ਦੇ ਵਲੀ ਅਜ਼ੀਮ ਇਨਸਾਨ ਦੀ ਸੋਹਬਤ ਦੇ ਅੰਦਰ ਸਾਨੂੰ ਬੈਠਣ ਦਾ ਮੌਕਾ ਮੁਯੱਸਰ ਆਇਆ। ਵਾਕਿਆਤਨ ਹੀ ਬੜੇ ਏਜ਼ਾਜ਼ ਦੀ ਬਾਤ ਹੈ, ਬੜੀ ਕਿਸਮਤ ਔਰ ਮੁਕੱਦਰ ਦੀ ਬਾਤ ਹੈ, ਕਿਸੇ ਅਜ਼ੀਮ ਹਸਤੀ ਔਰ ਅਜ਼ੀਮ ਸ਼ਖਸੀਅਤ ਦੀ ਬਹਿਨੀ ਬਹਿ ਜਾਣਾ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦੀ ਕਿਸਮਤ ਔਰ ਮੁਕੱਦਰ ਦੇ ਕਿਆ ਕਹਿਣੇ ਜਿਹੜੇ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਇਮਾਮ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਦੇ ਜੋੜਿਆਂ 'ਚ ਬਹਿੰਦੇ ਰਹਿ। ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਆਪ ਦੀ ਸੋਹਬਤ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਮੁਯੱਸਰ ਫਰਮਾਈ ਔਰ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦੇ ਕੁਰਾਨ ਦੇ ਅਲਫਾਜ਼ 'ਤੇ ਗੌਰ ਫਰਮਾਉਣਾ। ਉਹੋ ਹੀ ਲੋਕ ਆਕਾ ਨੇ ਜਦੋਂ ਐਲਾਨੇ ਨਬੂਵਤ ਫਰਮਾਇਆ, ਰੱਬ ਨੇ ਕੋਈ ਨਈ ਆਸਮਾਨੀ ਮਖਲੂਕ ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੇ ਨਾਲ ਨਹੀਂ ਭੇਜੀ ਕਿ ਮਹਿਬੂਬ ਇਹ ਤੁਹਾਡੇ ਸਾਥੀ ਹੋਣਗੇ, ਇਹ ਤੁਹਾਡੇ ਗੁਲਾਮ ਹੋਣਗੇ, ਇਹ ਤੁਹਾਡਾ ਕਲਮਾ ਪੜਨਗੇ, ਬਲਕਿ ਉਹ ਹੋਈ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਲੋਕ ਅਰਬ ਦੇ ਜਾਹਿਲ ਕਿਹਾ ਕਰਦੇ ਸਨ, ਅਰਬ ਦੇ ਬੱਦੂ ਕਿਹਾ ਕਰਦੇ ਸਨ, ਗੰਵਾਰ ਕਿਹਾ ਕਰਦੇ ਸਨ। ਕਿਸਮਤ ਜਾਗ ਉੱਠੀ, ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਦੇ ਲੜ ਲੱਗੇ, ਆਪ ਦਾ ਕਲਮਾ ਪੜਿਆ, ਫਿਰ ਅੱਲਾਹ ਨੇ ਉਹ ਸ਼ਰਫ ਤੇ ਏਜ਼ਾਜ਼ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਕਿ ਚੱਲਦੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਨੇ ਇਹਨਾਂ ਦੀ ਸ਼ਾਨ ਅੰਦਰ ਅਰਸ਼ੇ ਬਰੀਨ ਤੋਂ ਰਹਿਮਾਨ ਆਪਣਾ ਕੁਰਾਨ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ। ਇਸ ਤੋਂ ਬੜਾ ਏਜ਼ਾਜ਼ ਔਰ ਮਨਸਬ ਔਰ ਕੀ ਹੈ? ਕੁਰਾਨ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਤੇ ਗੌਰ ਫਰਮਾਨ, ਜਿੱਥੇ ਮੁਸਤਫਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦਾ ਤਜ਼ਕਿਰਾ ਨਾਲ ਮੁਸਤਫਾ ਦੇ ਜਾਨ ਨਿਸਾਰਾਂ ਦਾ ਤਜ਼ਕਿਰਾ। ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਜ਼ਰਾ ਸਮਾਤ ਫਰਮਾਨ। ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲ੍ਲਾਹ ਵੱਲਜ਼ੀਨਾ ਮਾਹੁ ਅਸ਼ਿਦਾਉ ਅਲਲ ਕੁਫਾਰ ਰੁਹਮਾਉ ਬੈਨਹੁਮ ਤਰਾਹੁਮ ਰੁਕਅਨ ਸੁਜਦਨ ਯਬਤਗੂਨਾ ਫਜ਼ਲੰ ਮਿਨ ਅੱਲਾਹ ਵਰਿਜ਼ਵਾਨਾ ਸੀਮਾਹੁਮ ਫੀ ਵਜੂਹਿਹਿਮ ਮਿਨ ਅਸਰਿ ਸੁਜੂਦ ਜ਼ਾਲਿਕਾ ਮਸਲੁਹੁਮ ਫੀ ਤੌਰਾਤ ਵਮਸਲੁਹੁਮ ਫਿਲ ਇੰਜੀਲ ਕਜ਼ਰਇਨ ਅਖਰਜ ਸ਼ਤਾਹੁ ਫਆਜ਼ਰਹੁ ਫਸਤਗਲਜ਼ ਫਸਤਵਾਲਾ ਸੂਕੇ ਯੁਜਿਬੁ ਜ਼ੁਰਾ ਅਲਯਗੀਜ਼ ਬਿਹਿਮੁ ਅਲਕੁਫਾਰ ਵਅਦੱਲਾਹੁ ਅਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਵਅਮਿਲੁ ਸਾਲਿਹਾਤਿ ਮਿਨਹੁਮ ਮਗਫਿਰਤਨ ਵਅਜਰਨ ਅਜ਼ੀਮਾ। ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਐਤਾਂ ਬਣਾ ਕੇ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾਈਆਂ। ਅੱਲਾ ਤੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਤੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਤੋਂ ਮੈਂ ਸਾਰਾ ਜਹਾਨ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂ ਤੇ ਹੱਕ ਅਦਾ ਨਾ ਹੋਏ। ਹੁਣ ਜ਼ਰਾ ਕੁਰਾਨ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਤੇ ਗੌਰ ਕਰ ਰਿਹਾ ਜੇ, ਕੁਰਾਨ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਤੇ ਤਵੱਜੋ ਕਰਿਆ ਜੇ ਕਿ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਤਮਗੇ
عطا فرمائے تسی ویندے ہو نا کہ معاشرے دے اندر ہے تے سارے اسی انسان آ ساڈے چو کوئی بندہ ساڈی فوج دے اندر جا کے شامل ہوندا ہے اور پھر ساری افواج فوج دا ایک ایک جوان جیڑا وہ اپنے ملک دی دفاع واسطے اپنے ملک دیاں سرحداں واسطے حتیٰ کہ اپنی جان تک دا نظرانہ پیش کرن تو دریغ نہیں کردا ہوندے تے سارے قابل قدر نے ہوندے سارے فوجی قابل احترام نے لیکن جیڑے اسلام دی خاطر قرآن دی خاطر اور اپنے ملک و ملت دی خاطر اپنے ملک دیاں سرحداں دی حفاظت دی خاطر اپنی جانا دا نظرانہ پیش کر جاندے نے انہاں نوں باقاعدہ اعزاز عطا کیتا جاندا ہے تمغہ عطا کیتا جاندا ہے اور میں قربان جاواں ایک تمغہ ہوے جیڑا اسی تسی عطا کرنے ہاں ایک تمغہ ہوے جیڑا عرش والا رب عطا کردا ہے پیا قرآن نے اعلان فرمایا اللہ ذوالجلال فرماندے نے والسابقون الاولون کہہ دیو ہمت کرو ودی نو ڈر کوئی نہیں ہے اللہ اللہ دے گھر چاہے ہو پریشان ہو کے نہ بیٹھیا کرو ای تے آ جا کے ایک جگہ رہ گئی ہے جتھے بندہ ساریاں ٹینشن ختم کر کے اپنے مالک دے حضور آ کے بہ جاندا ہے اللہ ساڈے ساریاں تے اپنی رحمتاں دا نزول فرمائے ایک بات ذرا ابتدا دے اندر ذہن نشین فرما لو میرے اور تواڈے پیر و مرشد آمینہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ الصلوۃ والسلام اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا آمینہ دے لال علیہ السلام دا فرمانے گرامی آپ فرما دے نے مسجداں جنت دے باغ نے مسجداں جنت دے باغ نے آپ فرما دے نے انہاں باغاں وچ جد آؤ کوئی چر چگ لیا کرو کوئی کھا پی لیا کرو اللہ دے پیارے نبی جی ایتھے کھان پین والی شہی والا کیڑی ہے تے کائنات دے امام علیہ السلام دا فرمانے گرامی ذرا نوٹ فرما لو حضور علیہ السلام فرما دے نے مسجد جنت دے باغ نے تے ان باغاں دا پھل کی ہے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ اے جنت دے باغ نے تے اے باغ دا پھل جے یعنی سبحان اللہ کہن تو اگر کوئی پریشانی محسوس ہوئے نا تے سمجھیا کرو بھی اسی جنت دے کیلے کھان ڈے آ تے کہنا سوکھا ہو جائے گا تانو اللہ اللہ غور فرمایا جے ذرا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ایک اور فرمانے گرامی کائنات دے امام علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ایک دن دے اندر 100 مرتبہ اپنی زبان تو کہہ لیندا سبحان اللہ و بحمدہ او بسرا کلونی والے او اردا گرا تو آن والے او پروانے او قرآن دے او اللہ دی قسم نسخہ کیمیا پلے بن کے لے جاؤ کائنات دے امام علیہ السلام دا فرمان اے میری زبان نے میری جماعت دے علماء دی زبان نے اکابرین دی جوان نے اے میرے اسٹیج دے آن والے مہماناں دی بات نے اے بات اس زبان چو نکلی ہے جدے بارے قرآن آندا ون نجم ازا ہوا ون نجم ازا ہوا ما زل صاحبکم وما غوا وما ینتقو عن الہوا ان ہوا الا وحی یوحی
پیاری زبان ہے جیدے بارک صاحب دل نے بڑی پیاری گل کیتی ہے آندا جیدے لبان دے اوتے رب بول دائے میں بولا اپنی مرضی نال تسی بولو اپنی مرضی نال علماء بولن اپنی مرضی نال اولیاء بولن اپنی مرضی نال طلباء بولن اپنی مرضی نال صلحاء بولن اپنی مرضی نال ائمہ بولن اپنی مرضی نال شیخ بولن اپنی مرضی نال اے آمینہ دے در یتیم دا فرق اے وے کہ میری سرکار جدوں بول دے نے کائنات دے رب دی مرضی نال جی دے لبان دے اوتے رب بول دائے جی دے لبان دے اوتے رب بول دائے سونا رحمت موتی رول دائے جی دے لبان دے اوتے رب بول دائے سونا رحمت موتی رول دائے او دا بولنا رب دا کلام آیا او دا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا اور کون مصطفیٰ تشریف لے آئے جی دے حسن تے رب وی ناز کرے جی دے حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے جی دے حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے تاہا یاسین مزمل دے تاہا یاسین مزمل دے پا رب کولو لقب تے شان آیا کائنات دا بن کے امام آیا پیارے پیغمبر دی زبان نبوت دے الفاظ آ فرما دے نے جیڑا بندہ ایک دن دے اندر سو مرتبہ کہہ لیندا سبحان اللہ و بحمدہ محبوب لبے گا کی ملے گا کی تے کائنات دے امام علیہ السلام فرما دے نے سمندر دی جھگ دے برابر وی اگر اس بندے دے صغیرہ گناہ ہون گے تے اللہ ساریاں تے معافی دے قلم پھیر دے وے گا اس واسطے سونے ہو اللہ دے گھر چاہے ہو مسجد دے اندر آ کے بیٹھے ہو اپنے رب دی تسبیحات تکبیرات تحلیلات تمجیدات اپنی زباناں نو ذکر الہی نال تر رکھن دی کوشش کریا کرو اپنے خالق تے مالک اور ویسے بھی نا نبی علیہ الصلوۃ والسلام دے متعلق حدیث پاک دے اندر آندا ہے کہ کئی دفعہ اللہ ذوالجلال اپنے محبوب پیغمبر نو دنیا تے جنت دا دیدار کروایا ہے ایک دفعہ نا حضور نماز پڑھا رہے نے صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم آقا جماعت کروا رہے نے نماز دی حالت دی اندر آپ اپنے مسلے والی جگہ تو ذرا اگے بڑھے تے اگے بڑھ کے آپ نے اپنا ہاتھ مبارک بھی اگے بڑھایا پھر محبوب پیغمبر علیہ السلام پیچھے تشریف لے آئے اپنے مسلے تے آقا تشریف فرما ہو گیا نماز پڑھی سلام پھیرے فارغ ہوئے ہن صحابہ سوال کرن لگے ساڈے ارگے مقتدی نہیں سن بھائی سلام پھیرے مولوی صاحب دے آ دوالے بہ گئے کی گل خیر سی اج اگاں پچھا ہون ڈہ سو کی چیتا ہون ڈیا ساجے کوئی ادب آداب بھی ملوزے خاطر رکھیا کرو بھابی ہو تسی بھی کو ادب دا ول سیکھو وہ ادب آداب دا کم بھی سانو کرنا چاہیے اور خدا دی قسمے او تے او جا نثار نے جنہ دے بارے ساڈا ایمان ہے انہاں جیسا مقتدی کوئی نہیں تے مصطفیٰ جیسا امام کوئی نہیں
حضور جیسا امام کوئی نہیں، بڑے ادب نال، احترام نال، محبت نال، تمام تر آداب نو ملحوظ خاطر رکھ کے نا آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نو عرض کر دینے، حضور اج نماز دی حالت دے اندر انیا ڈر جاری ہویا، نئی وحی آئی ہے، آ فرما دینے نیم اللہ دے پیارے نبی جی، اج نماز دی حالت دے اندر خلاف معمول حضور اپنی جگہ تو تسی اگے بڑھے ہو، پھر تسا اپنا ہاتھ مبارک بھی اگے بڑھایا، حضور پھر واپس اپنی جگہ تشریف لے آئے ہو، خیریت ہے سینا، آپ فرما دینے سارے پردے ہٹا کے اللہ نے جنت میرے سامنے کر دیتا سی، میں جنت دیا نعمتاں ویکھ رہا سا تے انگوراں دے گچھے ویکھن ڈیا، تے میں سوچیا بھی ایک توڑ کے تانوں بھی ذرا چیک کراواں، تے آپ فرما دینے جی میں توڑ لیندا نا تے تانوں پورے ٹبر نو ایک دانہ ہی بڑا سی، ہن تسی اندازہ کرو ہاں کہ جیڑا دانہ ایڈا وڈا ہے وہ گچھا کڈا وڈا ہوئے گا، تے جیڑا گچھا ایڈا وڈا ہے وہ دی ویل کڈی وڈی ہوئے گی، تے جی دی ویل ایڈی وڈی وہ جنت کڈا وڈا ہوئے گا، اور جنت کتنا بڑا ہوئے گا، اللہ جی میں ایتھے کٹھیاں فرمایا دے سانو سارے انو حوض کوثر تے جمع فرما دیو، تے مالکہ اسی بڑے ہی گناہگار، بڑے خطاکار، بڑے سیاکار، تے سونے ساڈے پلے شہ کوئی نہیں، تینو تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی، جی میں ایتھے کٹھیاں فرمایا دے سانو جنت وچ بھی اکٹھیاں فرما دے، ساری کائنات دے امام علیہ السلام تو سلام دی ذات گرامی حضور نے اے سبق دیتے نے ول دسے نے، اس واسطے اپنی زباناں نو ذرا تر رکھیا کرو ذکر الہی نال، آؤ جڑی بات میں عرض کرنا چاہنا، رب العالمین نے تمغے عطا فرمائے نے محبوب علیہ السلام دے غلاماں نو، آپ دے جانساراں نو، قرآن دے اندر اعلان فرمایا والسابقون الاولون من المهاجرين والانصار والذين تبعوهم باحسان رضي الله عنهم ورضوا عنه واعد لهم جنات تجري تحتها الانهار، پروانے قرآن دیو خوش نصیبہ نو کیسے تمغے میسر آئے، نوٹ کرن والی بات دے، کائنات دے امام دے مختلف غلاماں نو اللہ نے کیسے تمغے عطا فرمائے نے، میں عرض کرنا چاہنا، کائنات دے امام علیہ السلام تشریف فرما، اوہ دا موقع ہے، شیطان نے خبراں افواہاں پھیلا دیتیاں نے، کہن لگا کہ محمد علیہ السلام نو شہید کر دیتا گیا صلی اللہ علیہ وسلم، تھوڑی دیر واسطے پیغمبر علیہ السلام دے غلام پریشان ہو گئے نے، جے آمینہ دے در یتیم ہی نہیں رہ، لڑائی کا دے واسطے کرنی ہے، اس دین نو لے آن والی ہستی نہیں رہی تے جنگ کا دے واسطے کرنی ہے، پیارے پیغمبر دے کچھ غلاماں نے حوصلہ دیتا، فرمان لگے یار جس دین تو محبوب آپ قربان ہو گیا نے سانو بھی اس دین تو اپنی جانا قربان کر دینیا چاہی دیا نے، کائنات دے امام علیہ السلام تو تھوڑی دیر واسطے آپ علیہ السلام و سلام دے دشمن مخالف کفار جیڑے نے گھیرا تنگ کر دے جا رہے نے، مختصر صحابہ دی جماعت نالے کفار دا گھیرا تنگ ہوندا اے پیا، میرے پاک پیغمبر علیہ السلام دے ایک صحابی نے حضرت سعد رضی اللہ تعالی عنہ بڑے تیر انداز نے بہت تیز نشانہ اینا دا، پیارے پیغمبر علیہ السلام تو بسلام کدی نبی دے سجے ہندے نے، کدی حضور دے کھبے ہندے نے، کدی آپ دے اگے ہندے نے، کدی محبوب دے پیچھے ہندے نے، کافران وال تیر
تیر برساندے جا رہے نے، کافراں نو محبوب تو پیچھے ہٹاندے جا رہے نے۔ میں قربان جاواں میرے مصطفیٰ علیہ السلام نے اپنے پیارے غلام نو ایسا ایک تمغہ عطا فرمایا۔ مختلف انداز نے نا اے او تمغہ جناب سعد نو ملیا۔ ابو بکر رضی اللہ تعالی عنہ شان انہاں دا بڑا، مرتبہ بڑا، وقار بہت زیادہ، جناب عمر پیارے عثمان و حیدر دا منصب تے مرتبہ بڑا، پر اے تمغہ جیڑا جناب سعد دے حصے وچ آیا اے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ارم یا سعد، سعد ہور کافراں ول تیر برسا، ہور کافراں ول تیر برسا، فدا کا ابی و امی۔ ایسے توحید چینل یوٹیوب تو ڈاؤن لوڈ کر سکتے ہو جڑے دوست کرنا چاہن، توحید چینل